آدھے نو علی دیاں نوہاں تے دھیاں میں تا دون صبر دیاں تلقینہ کر گیا اس کیوں رو پئیوں سن سو سر چاو جنہ رونے آدھے حسین جدن دا تے غریب صدایا ہے نا یہ تیرا 6 مہینے دا اصغر پینگے وچ آرام نہیں کرے نا اسا اصغر نو پینگے چ لٹیں دیاں اپنے آپ نو زینت زمین بڑھیں دے چھوٹی چھوٹی کونیاں لا کے مقتل والے پاسے منہ کر کے دے بابا میرے جیندے غریب نہ صدا او اللہ دوڑی اولاد دیاں زندگیاں دراز کرے بابا میں آدھا ہو سی بابا میرے جیندے اکبر دے قاتلہ کلو مدد نہ مانگ شریف ان چاہ کیا دیں رباب آنکھیں تا تیرے بچڑے نو پانی پیواں سارے بندے توجہ ہی نہیں کی تھی دائیو مطلب بندہ آدھی حسین ولی ہیں پیو ہیں وارث ہیں جی میں دل آکھی لیکن اتنی اجازت دے میں تن اپنا فوجی تیار کر دے وہاں شریف و ہتھا تے چاہے اس کوئی تا بندہ سمجھ دا پیو سی خیمے ونج کی علی اصغر دے خشک والا وچ کگی دیتی ہے سا بابا جی علی اصغر نو 2 چولے پوائے سو اگلیاں 2 گلاں بی بی بڑیاں اوکھیاں کیتیاں دوان جدن یاد ہو سی ہائے نکل سی پہلی گل کر کے دی حسین اصغر یاد رکھیں تیری ماں سید زادی نہیں میں دا اصغر تیرے پڑھاوان آلے تو صدقے اصغر میرے دودھ دی لج رکھیں رو کیا دے اماں تو میدان بھیج میدان ونجن دے دادی زہرا تیرا شکریہ ادا نہ کرے تا دودھ حق نہ بخشیں اگلی گل کر کے دی اصغر یاد رکھیں حسین ساڑے کل زہرا دی امانت جے تائیں تو زندہ رویں حسین زخمی نہ ہوئے آدھے اممہ وسط لیسا اگو تیرے اپنے حسین دی قسمت انجھے حسین ہتھا تے چاہے اصغر نو ایک منظر سمجھا کے وین سناواں انجھے چاہ کے ٹر پہننا ماں آئی ادھی اممہ فضا ایک واری حسین بلا مولا واپس آکے دیں رباب اگر طبیعت برداشت نہیں کر دی تا اصغر رکھ چا ادھی یہ کوئی اکبر نالو چنگے اڈائیں گئے جن تیرے جوان گئے جن تیرے مہمان گئے سڈا کیوں ہیں ادھی حسین تو امام میں ماں ہاں حسین ہک منت لا اصغر نو انج نہیں انج چاہ اے ویکسو تو سمجھا سی حسین تیرا منہ ہو سی مقتل آلے پاسے اصغر دا منہ ہو سی خیمے آلے پاسے توڑے مقتل دے ویندے توڑی بچڑے دا منہ دے دی رسا شریف و ٹور پہ حسین جدو مسلمانہ ڈٹھے نا آدن تھک پیا حسین ہون قرآن میلہ لئی آندے میں دا قرآن نہیں نہ تک قرآن دا ایک سپارہ ضرور آ آدن مسلمانہ اگر دوڑے نزدیک مجرم ہاں تا میں حسین ہاں میرے اصغر دا کوئی جرم نہیں ایک گھوٹ پانی دیو چاہ آدن حسین پیمنا آ پئی نہ بچے دا کرے نئے اصغر پانی پین دے تی اصغر نو آکھ منگ پانی ہون جملہ اوکھے انجھے چاہے اسنا تی آدھے اصغر آج میری غربت دی گواہی دے شریف اوکھی تالو نلو زبان چھڑا کے دے ایو المسلمون انا عطشان ان لوگو میں نے تاس کھا گئی ہے شریف تھے مظلوم کربلا دا ایک وینے علامہ حسین باگ جاڑا فرمین دن گل گھر دیا ہی کوئی ایڈا غریبا حسین جیڑا مقتل اج کھڑ کے پیا کریں دے آدھے ایک گھوٹ دیو چائے دی ماں دا دودھ خشک ہو گیا ہے ہائے او میرا اللہ او اللہ دوڑی اولاد دیا زندگیاں دراز کرے اس کمینے حرمل نو آکھے انج دا پانی پیوا اصغر دوبارہ پانی نہ منگے جملہ اوکھے اس نے 3 پھلا تیر کمانے سجائے بابا جدو مارن لگے نا تو ہاتھ کم گئے جدو ہاتھ کم میں نا تیر زمین تے ایک یا 2 واری ڈٹھے اے ظالم کو لا کے دے حسین دا کون رہ گیا جس تو ڈردہ پیئیں تیر زمین تے سٹ کے ایسا گل بڑی اوکھی ہے آدھے ظالم اے تیر تا میں جنگاں وچ بھج دیاں گھوڑے انو مارن کوئی تا سمجھ دا پی ہو سی مارن واسطے بنایا ہیں تائے میں نے بچے نال لڑایا ہے جدن میں تیر مارن لگ دا او سامنی کنات دا لڑ حل ویندہ ہے او تھے ایک بی بی ہے یا اس دی ماں ہے یا اس دی بھینے یا اس دی پھوپیے جڑی سر تے قرآن چاہ کیا دیئے ظالم اپنا تیری دیکھ میرا صغیری دیکھ اجر و قوم اللہ دوڑی آوازہ تے رحم نازل فرماوے دوڑے تے محمد دی دھی راضی ہوئے بس شریفو جویں ہائی نا پیو دی باہتے اس ظالم 3 پھلا تیر مارے اس تیر نے مظلوم دی باں تیلی اصغر دی گردن ہک جاتے سی چھوڑی ہے ہائے میرا اللہ مظلوم نے اوکھی علی اصغر دی گردن جدا کیتی ہے ہتھاں تے چاہ کے پتر دے خشک لباں تے بوسا دیتا ہے عقل مار گیا دن اصغران
آنکھیں تا بابا تیر چھکیں دئی اجرو کومل اللہ رو گیا دے بابا پہلے ڈسا میری اماں تے راضی ہے کیوں شرما کے بیٹھے روندے رو گیا دن میں ہی راضی میری اماں ہی راضی میرا نانا ہی راضی او شریفو مظلوم کربلا نے تیر دیا نوکاں وچ ہاتھ پائے کسے دی تا چھوٹی اولادوں سی ترے نوکاں ٹپ گئیں پار تیر پچھا نکل دا نہیں تیر اگاں تے کڑھنے مظلوم کربلا نے نوکاں وچ ہاتھ پائے آسمان آلے پاسے منہ کر گیا دن میں ڈلا میں ایڈا غریباں میری مدد کرنالا کوئی نہیں او جنہ دی چھوٹی اولادے دو ہاتھ علی اصغر دی کمر تے آئین رو گیا دن کونے میں غریب دی مدد کرنالا پاسے نالو آواز آئی حسین دادیاں نو پوترے بڑے پیارے ہوں دین آدھی میں نو پاسے دے درد بھول گئے اجرو کو مل اللہ دوڑے تے محمد دی دھی راضی ہوئے میں لکھور یادام انجے بابا جی اصغر نو جناب رباب دے ہتھاں تے دیتے بی بی رو گیا دی حسین میں نے اجازت دے میں بچڑے دمو دیکھا انہوں کی گالے جدہ بی بی ابا ہٹائیے حقل مار گیا دی حسین کربلا وچ پانی دا رنگ سرخے اجرو کومل اللہ ہون جناب رباب دے وین بلاندوئن مظلوم کربلا رو کے فرمایا رباب تو کف بیگانی ہے تے ذرا پتار نو رو جھل جھل کے اگے ترس کی تئی نیویں بیرائی کھڑ گئی دروازہ مل کے رو گیا دے نئی ماما دے دھیاں ہائیو پتران دے او آتے زخمہ کو وال وال کے رو گیا دن تو پتر نو چا میں قبر بنے دا دفنے دے ہائیں ڈوئے رل کے اس ویلے بی بی تڑپیے حقل مار گیا دی ہے بانی آپ شریعت دا تے نئی جرات جو میں سمجھاوا او نئی پیو دفنے دے ہائے وہ پتران کو نئیوں لاشاں چین دیا ماوا بشریفو مظلوم کربلا قبر بنائی علی اصغر نو قبر چ لٹائے جنہ دی چھوٹی اولاد سر چویائے پیرہ تے مٹی پائی حسین برداشت کیتا بابا سینے تے مٹی آئی حسین برداشت کیتا جڑا علی اصغر دا چہرہ آئے مظلوم دے ہتھا چو مٹی ڈھے گئی آسمان آلے پاسے منہ کر کے رو گیا دے میڈا ریت گرہ میں اصغر نرہ میں اجرو کومل اللہ بس بابا دفن ہو گیا اصغر آ گئی یہرہ محرم ان سران دی گنتی کی تھی علی اصغر دا سر نہیں ملیا اے کا حرام یاد ہے میں دے دا پیائم حسین قبر پیا بنے دا اور جڑے ماتمیو بابا دا نیزے آلے زمین چ نیزہ مرین دے آندین اچانک خولی دے نیزے تے علی اصغر بلند ہوئے اوکھا جملہ بابا اس ظالم علی اصغر دے والا چاہت پا کے سانگ تو جدا کیتے حافظ بشیر حسین دے جملے نے اوتھ لے آئے جے تو حسین دی لاش پئی آئی پیو دے سینے تے لٹا کے علی اصغر دی گردن جدا کیتی اس ماخے میں دے دروازے تے جھڑ پئیے رو گیا دیے میڈلا میرا تری جیوار مریندہ پہ فلعنت اللہ علی آدائنا